جی فریادی تے کیدی ضرورت ہے؟ بادشاہ سلامت میں کو بھی کشے دی ضرورت کانی میں کو دا کھلے مارو تساں میں بادشاہ ہاں، میں کلو ہیرے مانگ، سونا مانگ، دولت مانگ، یہ تیری دا کھلے مارن والی میں کو سمجھ نہیں آئی گال۔ بادشاہ سلامت اندھا تے میں مدد واسطے پیامی لیکن اگو رستے دے وچ تہاڈا وزیر ملے میں کو ہوں آکھے بادشاہ سلامت تے کو جری کشے دے وے او اساں آدھیات کرے سوں ہی وجہ کلو میں تو کو آکھے می تساں میں کو کھلے مارو۔ وزیر تے کو شرم نہیں آئی؟ ایک غریب فریادی نال اجڑا دھوکھا، وہ بھی وزیر تھی کہ؟ میں تو سوچا میں وہ بیان کر کے نہ دسے سے ویتے آتے دسے سے آئے تے پکا نام یاد ہے۔ بادشاہ سلامت دیکھو دیکھو اپنے وزیر دا کردار۔ میں تیری ایمانداری دیکھتے تے کو وزیر بناون دا فیصلہ کیتے۔ بادشاہ سلامت ہے تو تیرا غلط فیصلہ ہے، وزیر بنان دے دادا ہے صحیح، وزیر میں آپ ٹھیک ہاں۔ اے تائیں کلو زیادہ ایماندار تے عقل مند ہے، ہی وجہ کلو میرا ایہو ہی وزیر راسی۔ ایندا میں گھننا بادشاہ سلامت امتحان ہونی دی عقل مندی دا پتہ لگ ویسی، لیکن اے میرے سوال دا جواب دے دیتوس آج کے لائن دا وزیر تھی ویسی، یہ کرے تو سوال دا جواب نہ دے سکیا، آج کے لئے بعد اے تیرا وزیر تھی گیا میں تیرا غلام۔ جی فریادی ان سوال دا جواب دے سکتی؟ بادشاہ سلامت وزیر کرے سوال میں دے سوال دا جواب دے ساں۔ ہاں وزیر کر سوال۔ بادشاہ سلامت اے صرف اتنا تا دسے میں سوچے نہ کیا کروں۔ لگدے وزیر اپنی وزارت نہیں چھوڑنا چاہندا ہی وجہ واسطے اوکھا سوال کیتے سی میں وی دا جواب دینا۔ فریادی وزیر سوال تے بہوں اوکھا کیتے، اگر تو اس سوال دا جواب دینا پئی تے کو وزیر پکا بننا پے۔ بادشاہ سلامت ہی سوال دا میں تو جواب دے سکدا وزیر تہاڈا اے سوچے نہ کھڑے جو بادشاہ سلامت بہوں سخی ہے تے ایماندار بھی ہے غریباں دی مدد کرے نے۔ بندہ کوئی نام مراد ہے یہ ہاں کرنا تے فسدا جے نہ کرنا تے فسدا۔ ہاں بادشاہ سلامت نے صحیح جواب دیتا ہے تو غریباں دی مدد نہیں کرنا سخی نہیں وے۔ ہاں بادشاہ سلامت نے صحیح جواب دیتا ہے میں یہ کو تے سوچے نہ کھڑا ہوں۔ وزیر پہلے تو میں یہ سوچے تے کوئی ریاست وچوں کاٹ چھڑے سامنے، لیکن تائیں میرے بارے چنگا سوچے ہی وجہ کرو تے کو میں نہیں کڈھنا۔ آج کلو بعد تو مین گیٹ دے پارے تلے کھڑ سا، آج کلو آئندہ اے میرا وزیر ہے۔ کہیں بہانے جان تے چھوٹ گیا میں تے گنا سوچا بادشاہ چنگا بندہ ہے۔